ہمیشہ ویہندے بیٹھے ہو؟ ویکھنا یار، موبائل وچ ویہندا بیٹھا بھائی، سواݨی میری 24 گھنٹے موبائل وچ وڑی رہندی ہے۔ میں ٹک ٹاک ویکھنی ہوندی ہے، تیری تے میری شادی دی تصویراں۔ اے لکھن، ہن اتنی پرانی ہو گئی نا، ہن ویکھ کے کی کرنی ہوندیاں نے؟ او یادداشت تازی ہوندی رہ ویندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے آ کہی کیندی چائی ودا ہیں؟ ہیں؟ کہی کیندی چائی ودا ہیں؟ اے نا، میں اتھوں لنگھیا، کڑے تے پئی آ، میں آکھیا کوئی چا نہ لے، کسے پچھیا تاں آکھساں اساں چائی اے، دے چھڈساں۔ اساں چائی، جیڑھے کماں تے لگو ہیں، کھلو رہو۔ اے کم شم کوئی نو، پیو دا پتہ ہی کیڈا ناں آ اس علاقے چ۔ ہیں؟ کی ڈورا کوئی نو سنیندا؟ نشہ کرینا، ڈورا تاں کوئی نو ہویا۔ نہیں، اگے کی گل کیتی پہلے؟ پیو دا کیڈا ناں، میری لوگ کیڈی عزت کریندے نے۔ ایتھے آ کے جیڑھے کمی ہوندے نے، او وی میری بے عزتی کر جاندے نے۔ او تیری اپنے تھیں دے وچ پوریاں بندیاں نے نہیں تیرے ناں دا پتہ تے میرا ویکھ، ستاں تھیاں چ جا کے پچھ۔ ہاں، کلو دا ناں ہوسی، میں ناں بوڑیا نہیں، ناں روشن کر رہیا ابے دا۔ بالکل ناں روشن کر رہیا۔ فلانے دا پت، اتنی آ چوری آ شے کیتی جاندا۔ آ چولے نوں کے کر کے آیا؟ آ کی کیتی ودا؟ اے نا، سیک ہویا کھلا، ہوا واسطے میں کیتا۔ مینوں اے جیڑھا اینوں سیک ہویا کھلا ہے نا، اے مینوں پتہ ہے، کسے تینوں چھنڈیاں ہوونیاں نو، تیریاں حرکتاں دی وجہ توں۔ تے پیواں دے ناں نا ایں نوں روشن ہوندے جویں توں کریندا ودا۔ گل سن میری وسیم۔ کوئی چنگا کر کے او میری گل سن۔ نہ کسے مینوں چھنڈنی ہے، نہ کسے دی جرات جا مینوں دھمی مارنا، میں جا کے راتی انہاں دی توتی پھوک چھڈنی ہے۔ انہاں نوں پتہ ہے، ڈر ہے، پریشان ہے۔ اے پھوک چھوڑنی ہے تے اج کبھاری آون والے نی بوہے تے۔ کوئی مر گیا؟ مرنا ہی گیا، جنہاں دا ٹی وی چوری کیتا ای۔ ہیں؟ جنہاں دا ٹی وی چوری کیتا ای۔ میں بھرجائی تیری قسم، جے میں چوری کیتا میں توں مرے۔ اینوں پرناونا ای، ایدی شکل ہے پرنیون والی۔ اچھا، گل رب توں آ گئی ہے۔ بھائی میرا ہن کر، کی انہاں نال گیا؟ انہاں نال جا کے کی انہاں نوں آکھن، نشئی میرے بھرا دے گل، او ڈاکٹر پا چھوڑو۔ واہ، آپ توں ایندے کول بیٹھا رہے، اے سوہنی بھبیری کول تے بیٹھا رہے، ہیں؟ اسی نال ہی ہے تے اسی نشئی ہیں۔ میں اینوں تھبی شبی توڑ۔ دور، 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 بھرجائی ایدے آ۔ بھرجائی ہے، آ بھرجائی ہے۔ جیڑھے کماں تے توں لگا ودا، میں تے انہاں کماں تے کوئی نہیں لگا۔ سیاݨا ہو، اپنے پیراں تے کھلو۔ یکا شے لایا کے اتھے مینوں وکھا تے تیری میں شادی کراں۔ بس، توں آکھیا نا اپنے پیراں تے کھلو، کا شے لے کے وکھاواں، مڑ کریسیں؟ میں تیری شادی کریساں، آ نشہ چھڈسیں یا اپنے پیراں تے کھلوسیں یا کا شے لایا۔ اے پیراں والی گل آ گئی، آ میں کھلوں اپنے پیراں تے ہنے۔ ٹھیک ہے، پچھے کا شے لے کے دیون والی گل، میں تینوں لیا کے وکھائیساں، بھئی آ گڈی آئی کھلی ہے۔ آ ویندا پیا، آ جیڑھیاں چوریاں کریندا نا، خدا دا ناں ہے، اس علاقے ڈھیر ساری عزت ہے۔ آ، میں میاں تیرے پیر نپینا، ایتھوں جیڑھیاں چوریاں کرینا بڑیا، میں تینوں کسے شادی او اے سارے تھیں آلے بنے کھلے نی، میرے ویری شریک بنے کھلے۔ شریک بنے کھلوتے واقعی۔ سمائی نہیں ہوندی پئی۔ میں اگلے دن مسیت دا بوہا نہیں ہوندا، او چا کے بنواون پیا جاندا۔ لکھ دی لعنت ای، مسیت توں تاں کھلو رہویں آ۔ او بوہا بنواون جاندا پیا۔ سندی پئی ہوں۔ او اتوں جیڑھا پینٹ۔ او سچن، او مینوں سمرن دسیندی پئی آئی۔ اے کدائیں بوہا چیندا پیا آئی، توں آ گیا دے کی حیدر۔ کون پئی دسیندی آ؟ سمرن مینوں دسیندی پئی تیرے سارے کرتوت۔ او کالے منہ والی نوں اک میرا دھوکا ملا دیا۔ میرے جا عاشق نوں جا کے سنیہا دے کے آ۔ میں کہا، میں تو بے غیرت جاتا، میں ایہو جہے کم کراں۔ میں کہا، 200 روپیہ دے تاں جانا۔ ایدوں اپنی شکل ویکھیے، شیشے چ کھلو کے بھلا اپنی شکل تاں ویکھیں۔ شیشہ شرمندہ ہے مینوں ویکھ کے، ہے نا؟ لوکاں نوں۔ اتاں اٹھی کھلو، اٹھی چل آ، چلیے اندر۔ سن میری، میرا بھرا، خدا دا ناں یا نشہ چھڈ دے۔ آ فریج جا، دودھ پئے، فروٹ۔ 500 روپیے دے۔ اے لا 500 روپیہ۔ وسیم، اج مینوں بھانے لے جا تے مینوں کپڑے لے دے۔ چل تینوں میں کپڑے لا دینا۔ ہیں؟ اوہدے بڑے کپڑے لے کے دینا۔ اماں نالوں پیاری لگدی پئی اے۔ بھرا نوں 500 والی کوڈیاں والا ناگ بنیا کھڑا۔ وے موت پوی تروٹی آ، میں اوہدی بیوی آں پئی، میں اوہدی سوانی آں، مینوں جیسا مرضی لا دے۔ میں تینوں کیہڑا پیا نا بھئی توں میری بیوی ہیں؟ ہیں؟ ایدوں میں منہ تے مریساں۔ عزت بھئی بھرجائیاں ماواں ہوندیاں نو۔ ماواں ہوندیاں، ماواں بن کے تاں ماواں ہوندیاں۔ ماں تیرے ورگیاں نوں بن کے وکھاویں، جیہڑے کماں تے لگا ہویا توں۔ اج تاں بڑی پپلو شپلو لگدی پئی۔ وے تیرا ککھ نہ روے، اے کیہڑے کم نوں لگا کھلوتا اے؟ نہیں تاں مینوں کڑی لیا دے، نہیں تاں میں ایندے پومے کرنے ای ہن۔ اے شالا تیری جڑ پٹی جاوے۔ تینوں میں بھلا اگے کی آکھیا؟ میں تاں آکھیا۔ تینوں میں اگے کی آکھیا؟ بھرجائی اے تے بندیاں اندر لگا جا کر۔ اوئے، اتھوں فریج چ جا کے فروٹ کڈھ لا، موڑ اے کدے۔ اگ لا فروٹ شروٹ نوں، میں تاں نہ آہندا پیاں۔ یا کڑی لائے نہیں میں پومے کرنے۔ اے جڑ پٹی وی، زاتل پوی۔ اے سی والے کمرے تاں میں جاتے نہ۔ توں ہسدا رہیا کر ایہدیاں عادتاں ویکھ کے۔ اے ہسدا تے تاں تاں اوہدا ڈر ختم ہو گیا، اگاں ٹور اگاں۔ ایدوں اپنی شکل ویکھ، اگے کیڈا سوہنا اے۔ انہاں ڈاکٹر آکھی، پڑھی لکھی چھوہر تے ایندے اوہ اے۔ تے کو جائے ویکھ لا۔ اچھا، بھجیا گھر گاں بھجیا۔ گھر کدے بھجیا واں؟ آؤ۔ چل ماں نور، میں تاں سمجھا سمجھا کے تھک چکا۔ نہ ہسیا کر، توں ہسدا ایں تے اوہدا ڈر ختم ہو ویندا اے۔ بڑیاں دیاں گلاں توں۔ ہن میں آکھیا اے سی والے کمرے جا کے سائیں پو۔ تے او اوئے ہال، اوئے واجد، وے واجد، چوری سر دوپاری ہو گئی، سائیکل چئی گیا، کہی چے گئی اے سٹ، پتہ نہیں کدے گئی، میں تاں ڈھونڈ ڈھونڈ کے تھکی، گلیاں گوانڈیاں کولوں ہی پتہ کیتا۔ سر دوپاری کوئی لے گیا؟ چوری ہو گئی اے۔ میں تے اندر جھٹ اکھ کی لا بیٹھی آں۔ میں سیں گئی ہاں، باہر اٹھی کے ویکھیا، نہ سائیکل، نہ کہی، نہ تگاری، تروے شئیاں کوئی نہیں پئیاں۔ انج کرو۔ ہاں۔ آؤ تھیں دیاں جا کے خبراں چا آ۔ او تو جس ویلے گھر لبھنا کوئی نہیں۔ میں گھر ہی آں، ستی پئی آں۔ میں گھر اچ ہی ہوندی آں۔ انج میں گھروں باہر نہ کڈھی رکھیا کر 24 گھنٹے۔ سمجھ آئی اس گل دی؟ نہیں تے گھر آئے تے مڑ کون لے کے گیا؟ وے میں اندر مر گئی آں، میری اکھ لگ گئی آ، میں سیں گئی آں۔ کیہدے نال اکھ لگ گئی اے یار؟ اونج میری اکھ بند ہو گئی آ، سیں گئی آں۔ کی بوٹی پی کے ستی اے؟ کٹوکنا گس تے ہوئی۔ ہن مینوں کی پتہ بھئی کیں چوری کیتی تے کیں نہیں چوری کیتی۔ کیونکہ تگاری گوانڈیاں دی آ، کہی لمبراں دی آ، سائیکل اپنا ہا۔ ہن دس میں کی کراں؟ انہاں تگاری منگن آونی اے تے میں آکھساں چوری ہو گئی اے، او وی پیسے مینوں بھرنے پوسن، کہی دے وی مینوں۔ تینوں سچی صحیح صحیح دسی۔ شالا توں مریں۔ اوئے حال اوئے، میرا کیوں سر ونجیندی پئی؟ تے میں سچ بولنا، کوڑ تھوڑی نہ مارنا بھئی شالا توں مریں جے میں کوئی شے ویچی ہوئی ہووے تاں۔ سر دوپاری کون لے گیا ہووے؟ ہن دس میں کی حد نوں مکا سٹی۔ سائیکل وی نواں ہلے۔ میں دس۔ میں ایسے توں نا اکلا پٹھیاں نوں وگ گیا۔ ہاں۔ بھئی توں تھوڑا پچھوں خیال رکھیں۔ توں سائیں کے خیال رکھیا۔ میں مڑ کی کراں؟ جی آ میں سیں گئی آں، جھٹ پوری رات ستی کوئی نہیں، ٹھنڈ لگدی رہی، بسترے کڈھے کوئی نہیں۔ تے اس توں میں سکون آیا، میں سیں گئی آں۔ ایڈا کوڑا منہ میرے ول کیوں کر کے اپنے داج دی تنگاری کڈھ کے دے انہاں۔ کیوں داج دی تنگاری کڈھ کے دیواں؟ او پیسے دیونے نیں۔ کیہڑی شے دے پیسے؟ جیہڑی تنگاری چوری ہوئی، کہی دے وی دیونے، نہ میں کوئی داج وچ ہتھ لاونا تے نہ میں کوئی پیٹی پٹنی اے۔ ستی توں پئی ایں کہ میں؟ تے مڑ کی زیان ہو گیا؟ کی ہو گیا جے میں سیں تے مڑ پٹ کے کیوں آئی ایں؟ جے زیان ہو گیا تے پراں جا کے ہر بلا چا کے، پیٹیاں وی چا کے دے، ڈرم وی چا کے دے۔ شالا چور لبھے نا پہلے تے میں تینوں چا کے دیساں بھئی اے لے جا، اینوں کدائیں ویچ آ۔ سکھ تاں آ جاسی نا میرے تے، توں چکا چھڈ دتا تاں۔ توں سکھ لبھدا ودا، تینوں سکھ کدائیں نوں آونا، نہ اے جہان اگلے جہان، میں تیرے جہان ہی مگر، اگلے جہان وی تیرے اگلے جہان بھتر اگوں تیار بیٹھی۔ وے بھتر کوئی نوں تیار بے، بھتر سوئے انی جیہڑے تینوں لگنے ہن، جیہڑے اس دنیا تے گناہ کیتے نی نمونیا۔ ایڈا تو گناہ ہے جیہڑا میں کیتا ہے نا۔ ہلے میں گناہ تیرے کر۔ تے ہور کی ہے؟ میں گناہ تیرے کر۔ ہور میرے کر دنیا تے عذاب ہے۔ میں دنیا تے تیرے اللہ سائیں یا آخرت تے دیونا، توں دنیا تے میں دتی کھلوتی۔ توں گھر ستی پئی تے زیان ہو گیا۔ اللہ کرے ہر شے گھر دے وچ اجڑ پجڑ جاوے، ہر شے چی جاوے۔ پیکیاں نوں تینوں دے سکیا۔ کیوں میرے پیکیاں دی؟ پہلے گل تے میرے پیکیاں دی گل نوں کرنی، میرے پیکیاں دوئے دے دا رابطہ وی کوئی نہیں میرے نال کیتا تے نہ میں انہاں نوں کوئی شے چا کے دتی، سمجھ آئی اس گل دی؟ تیرا بھرا ہر ویلے تھڑیا ہوندا۔ میرا بھرا جو تھڑیا ہویا نا تیرے پرسوں بندیاں دے سامنے 200 روپیہ پیا منگے۔ 200 منگیا اس نا۔ تیری عزت تے کوئی نس نہ لائی۔ تیرے تھوڑے تھوڑے کر کے پیسے لینے اینے سارے کولوں۔ اے دس صحیح۔ ہلا، توں ہن میرے بہوں غلط گل، بہوں غلط 2 لکھ دے۔ وے میری گل سن، توں 2 لکھ کوئی نہ دتا، توں مکر گیا ہے۔ سارا خرچہ میرے ماں پیو کیتا۔ ہن اگاڑدے نہیں پئے۔ تے چنگا کرے۔ اج کہی لے گئے، سائیکل لے گئے۔ کہی میرے پیکے نہیں لے گئے۔ اپنے پیکیاں دی گل کر، جیہڑے چور ہے۔ میرے بھراواں نوں وڑن دینی ہے۔ ہاں، وڑن دینی آ۔ نہ وڑن دیواں تے کوئی نہ کوئی او منہ جیہڑے مریندے ہن، جیہڑے کوئی گلاں کریندے ہن، ایسی گل تاں نہیں وڑن دیندی۔ چگل جان دی متھے میرے لگ گئی۔ وے نویں لے گئے ہن او۔ جیہڑی میں انہاں دے ولوں منگ کے لے آندی آ۔ کمو ای مینوں ہتھ جوڑے ہن۔ ہاں۔ اس توں بچو۔ میں نہیں ہتھ جوڑے ہن بھئی اس بلا توں بچ۔ میں کہنا میرے پیو دی عزت ہے، میں پرنی بنا اس نال۔ دل کردا سی کوئی نہ تینوں وگا چھڈاں۔ چنگا کیتا جے پیکیاں دتی ہے تاں۔ بھرا دے ساگ تے لت رکھ کے۔ توں میرے بھرا دے ساگ تے کیہڑی وجہ توں لت رکھنی ہے؟ توں مینوں ایہہ دس، توں میرے بھرا دے ساگ تے کیہڑی وجہ توں لت رکھنی؟ میں تیری سگی تے نہ سائیکل لے گیا میرا۔ سائیکل نہیں، تے میرا بھرا لے گیا، سمجھ آئی؟ اپنے تیرے بھرا چور ہوسن، توں سی تیرا ٹبر سارا چوراں دا بھریا ہویا، گندے ٹگر۔ جان کے توں سائیں گئی ہے بھئی میں آکھساں سائیں نوں ہویا، آ لے اوئے کوئی لے گئی۔ ہاں، لے۔ مینوں پتہ ہے۔ ہلا جے میرے پیکے لے گئے نا تے چنگا ہے، مڑ باہر۔ تے بہت چیکدی کیوں ہے؟ جیہڑا میرے کول منگن آیا۔ میں تیرے داج دیاں رضائیاں چا کے اپنے بھرا نوں میں ہتھ اینوں لاونے نوں ہتھ۔ اوئے، اوئے، توں کیوں میرے داج دی گل کرے نا؟ میرے پیکیاں دی کیہڑی وجہ توں گل کرے نا؟ تروٹ مویا نہ ہووے تاں، بے دانتا نہ ہووے تاں، کمینہ، تینوں جھلدی ودی آں۔ تینوں پکا پکایا مل جاندا تے دھوتا دھتایا۔ پکایا پکے رنگ والے کول ملدا پیا نا۔ میرے نال نا اینا گل نہ کر۔ ہور کیویں گل نہ کراں تیرے نال؟ نکل جا میرے کولوں، دور ہو جا میری نظراں توں، دور ہو جا۔ میں تہاڈے گھر جانا، اوتھوں میں تہاڈی پیٹی میرے گھر گیو تے میں تھانے لگیا جاونا ای، ذہن وچ رکھیں۔ میں آکھنا، اس بندے، میں سو تے کوئی نہ کوئی غلط گل کر کے میں تے اتھے الزام لا کے تے نہ تھانے بند کراواں تاں گل کریں۔ جے توں میرے گھر گیا تاں میں تھانے لگی ویساں۔ میں تیرے بھرا نوں لتر مراونے۔ توں میرے بھرا نوں لتر مریسیں۔ ہاں، سائیکل وچ ہی نکلدا۔ پہلے لتر تے ہی بول پونا۔ میں اتھوں پاڑ کے تے میں لگیا جانا تھانے کہ ایہدے بھرا میری عزت لٹی ہے۔ او ساری زندگی باہر کوئی نوں نکلنا۔ لتر اتنے لگنے اس کو کہ اس کو بہی کو نوں آونا۔ اچھا، دفع کر، جیہڑا وی سائیکل۔ ہاں، نہیں، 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 توں جا میرے پیکیاں ول جا۔ جے میں تیرے خاندان پورے نوں نہ تھانے بند کراواں تے میرا نام وی سمرو نہیں۔ ایہہ ذہن وچ رکھیں۔ سمرو ہے؟ ہور کی؟ میرے پیکیاں تاں ہی جاندا ہے، ویکھیا جیہڑے تیرے پیکے حاجی ہن، ثناء اللہ، چور اچکر، گندے ٹگر دے میرے متھے لگ گئے ہن۔ میرے بھراواں ول تے میرے پیکیاں ول جاندا ہے۔ جا ویکھاں اک واری میرے گھر، جے تے پورے ٹبر نوں میں نہ تھانے بند کراواں، تینوں میں دسیساں۔ لے بھئی حاجی عبدل جامیا، توں پچھوں کھرے کڈھی وتیں تے میں اینوں ویکھ لے کے ہن جاندا۔ آئے ہن او ساڈا بھرا اے، حاجی عبدل جامیا، اوہدیاں ڈسکاں نوں پیا کھلوتا ای۔ اگلی چٹی ہن او بھرن پیا جاندا، مینوں سائیکل لے کے دے اوئے۔ جیہڑے کماں تے لگا کھلا بھلا، ایہہ چنگے کماں تے لگا کھلا؟ او کوئی شرم کر لا، اوئے ساڈا بھرا ہے۔ او نا، میں ویکھیا ٹائر پنچر ہویا کھلا۔ میں آکھیا میں پنچر لوا کے آؤنا، انہاں نوں اوکھ نہ بنے۔ ہلا انہاں نوں اوکھ نہ بنے، توں پنچر ایڈا توں کدے کھلوندا ہے؟ گھر وچ تاں تیرے کول کوئی کم ہوندا نہیں، تینوں موت پا جاندی ہے، تے توں انہاں نوں پنچر لوا کے دیواں۔ ایہہ وی سارا تیری وجہ توں ہوندا پیا ای۔ میری وجہ توں کی ہوندا پیا بھائی؟ توں آکھیا نا، میں کاشا لے کے وکھا تے تینوں پرنینا، میں اینوں ویچ کے تینوں کار لے کے وکھاواں۔ ہن رج لا۔ اوئے حال اوئے۔